ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الحدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
بسم اللہ الرحمن الرحیم وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ وَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و سامعات رمضان المبارک تو بعد آج تیسرا خطبہ جمعہ ہے۔ رمضان تو بعد جو پہلا جمعہ گزریا اس دی اندر میں اس بات دا تذکرہ کر چکیا کہ نماز رمضان تو بعد بھی فرض ہے اور مسجدہ نمازیاں دا نہ آن دی وجہ نال شکوہ کر دیاں نے، اور پچھلے خطبہ جمعہ دے اندر میں احباب دے سامنے جمعہ دی فضیلت اور مسائل دے حوالے دے نال تذکرہ کر چکیاں کہ جمعہ بھی پھر رمضان دے مہینے اندر ہی فرض نہیں بلکہ جمعہ اے بھی ساری زندگی واسطے اللہ نے فرض فرما دیتا ہے۔ آج دی خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے اللہ دی راہ دے اندر صدقہ خیرات کرن دے حوالہ دے نال گزارشات کرنا چاہنا کہ رب دی راہ دے اندر صدقہ خیرات صرف رمضان دے اندر ہی نہیں بلکہ پورا سال اور پوری زندگی وچ انسان اللہ دی راہ وچ صدقہ خیرات ادا کردہ رہے۔ جو مال اللہ رب العالمین نے انسان نو عطا کیتا ہے پہلے تو اپنے ذہن دے اندر اے بات ہر آدمی بٹھا لے کہ رزق عطا کرنے والا اللہ رب العالمین ہے۔ وہ جس نو چاہے رزق زیادہ عطا فرما دے، جس نو چاہے رزق تھوڑا عطا فرمائے۔ رازق ہر چیز دا اللہ ہی ہے
اور رب العالمین آپ فرماتے نے میرے محبوب پیغمبر انہاں لوگاں نو کہہ دیو کہ میں ایسا رازق ہاں شروع تو لے کے جدوں دے آدم علیہ السلام نو پیدا فرمایا مخلوقات نو بنایا ادوں تو لے کے اللہ رب العالمین رزق تقسیم کر رہا ہے، لیکن اللہ رب العالمین دے اس خزانے دے اندر ذرہ پر بھی اجے تک کوئی کمی واقعہ نہیں ہوئی۔ جدوں تو اللہ نے مخلوق نو بنایا رازق ادوں تو رزق تقسیم کر رہا ہے، قیامت تک کردہ رہے گا، لیکن اللہ دے خزانے دے اندر ذرہ برابر بھی کمی ہو سکتی۔ رازق اللہ ہے اور وہ اللہ جنوں چاند ہے رزق زیادہ عطا کر دیندہ ہے، رب جنوں چاند ہے انہوں رزق تھوڑا عطا کر دے۔ مت کوئی بندہ یہ سمجھے کہ دنیا دا رزق جو ہے میں اپنی عقل نال کما رہا، اے دنیا دا رزق جو ہے میں اپنی ہوشیاری نال کما رہا، اے دنیا دا رزق جو ہے میں اپنی بلادری کارخانے دی وجہ نال کما رہا۔ نہیں میرے بھائی، دکاندار ہے تو ان دی دکان اندر اگر برکت پانی ہے تو عرش والے رب نے کوئی کارخانہ چلا رہا ہے، ان دے کارخانے دی اندر برکت پان والا ہے تے عرش والا خدا ہے۔ کوئی مزدور مزدوری کرنے والا ہے، اس دی تھوڑی مزدوری دے اندر زیادہ برکتہ پان والا ہے، وہ بھی عرش والا خدا ہے۔ تو پتہ ہے لگیا ہر انسان دا رازق اللہ ذوالجلال ہے۔ اللہ جنوں چاند ہے رزق زیادہ عطا کر دے، جنوں چاند ہے اللہ رزق تھوڑا عطا کر دے، اور پھر رزق دین تو بعد اللہ ہی اپنے بندے نو آزما بھی لیندے۔ کدی اللہ رزق دے کے آزما لیندے، کدی اللہ رزق کھو کے آزما لیندے۔ اور حضرات اللہ رزق عطا کرے تو مالک دا شکر ادا کریا کر، اللہ دے شکر ادا کر، اللہ تو غافل نہ ہو جانا۔ مت اللہ رزق عطا کرے مال و دولت دا رب مالک بنائے اور تو انسان قارون جیسی صفت اپنا لیں اور تو فرعون جیسی صفت اپنا لیں۔ رب کو دعا بھی کریا کر، اللہ جے میں نو رزق عطا کر لگے ہیں، اللہ میں نو زندگی بھر اپنا شکر گزار بندہ بھی بنا کے رکھی۔ رزق ملے تے رب دا شکر ادا کر۔ اگر رزق رب عطا نہیں کیتا، کاروبار عطا نہیں کیتا، رب تینوں پھر بھی آزمائند ہے اس حالات دے اندر، پھر بھی اللہ دے سامنے صبر کر کے زندگی بسر کریا کر۔ اللہ دا تد بھی شکر ادا کر۔ اللہ جے تو میں نو غربت دی حالت اندر رکھے ہے میں تد بھی تیرے تے راضی ہاں، میں نو مسکینی تے فقیری دی حالت اندر اللہ تو دنیا تی زندگی عطا فرمائیے میں تد بھی تیرے تے حاضر ہاں۔ پتہ لگیا مال دے کے رزق دے کے بھی آزمائند ہے، رزق کھو کے بھی آزمائند ہے۔ حضرات ذرا توجہ فرما لینا، مال اللہ دیندہ ہے اور وہ اللہ دا دیتا ہویا مال اللہ دی راہ وچ انسان خرچ کر دیندہ ہے اور اللہ دولتہ عطا کردہ ہے۔ اللہ دی عطا کردہ دولت وچوں ان دی راہ وچ پھر بندہ خرچ کر دیندہ ہے۔ تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ
اللہ دی راہ دے اندر ایک کھجور دے برابر اللہ دی راہ وچ صدقہ دے دیندا ہے شرط وے کہ رب نو راضی کرن واسطے صدقہ دیندا ہے اللہ نو راضی کرن واسطے ایک کھجور دے برابر بندہ اللہ دی راہ وچ صدقہ دے دیندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایندا او صدقہ جیڑا ایک کھجور دے برابر دیتا اللہ رب العالمین اپنے سجے ہاتھ وچ پکڑ لیندا ہے او بندیاں ذرا غور تے کرنا اللہ دی راہ وچ مال دین نال اللہ دی راہ وچ صدقہ ادا کرن نال اللہ کنیاں برکات عطا کر دیندا ہے فرمایا اللہ اپنے سجے ہاتھ دے اندر اس اپنے بندے دا صدقہ لے لیندے نے انہیں انجے صدقہ پالدا جا رہا فرمایا جس طرح دنیا دے اندر کوئی بندہ بچڑے دا بچڑا یا بچہ پالدا انہوں پالدا اے بچہ موٹا تازہ بڑا ہو جاندا ہے فرمایا بندے دا دیتا صدقہ ایک کھجور دے برابر اللہ دی مٹھ وچ پال رہا ہے سبحان اللہ صدقہ تیرا دیتا میرے رب دے مٹھ دے اندر میرے رب دے ہاتھ دے اندر او پالدا جا رہا ہے تاکہ ایک کھجور دے برابر صدقہ دیتا اللہ تیرے اس صدقے نو ایک پہاڑ جتنا بنا دے گا دیتا ایک کھجور دے بدلے دیتا رب واسطے اللہ دی رضا واسطے اللہ اس تیرے کھجور دے بدلے صدقے نو ایک بڑا پہاڑ جتنا صدقہ بنا دے گا حضرات صدقے داتے فیدہ ہی فیدہ جیڑا بندہ اللہ واسطے صدقہ دیندہ اللہ اوندیاں مشکلہ تال دیندہ جیڑا بندہ اللہ واسطے صدقہ دیندہ نبی پاک علیہ السلام نے فرمایا جہنم دی آگ تو بچ جاؤ چاہے کہ کھجوری اللہ دی راوے صدقہ دے دیو پتہ لگیا اللہ دی راہ اندر رب دی رضا واسطے بندہ صدقہ دیندے اللہ انہوں جہنم دی آگ کولوں بچا لیندہ ہے حضرات رب واسطے رب دی رضا واسطے بندہ خرچ کر دے صدقہ دیندہ ہے قبر دیاں سختیاں دو اللہ صدقے دی وجہ نال انہوں محفوظ فرما لیندہ ہے رب واسطے صدقہ خیرات کرنا والا میرے آقا فرما دن قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال دے دربار اندر میرے محبوب نے فرمایا میدان محشر دے اندر ہر بندے نے پیش ہونا ہے اے میدان ہوئے جن دے اندر کوئی صاحبان نہیں ہونا اے بلندیاں والا جیڑا آج سورج نظر آ رہا میدان محشر دے اندر قیامت والے دن اے سورج بندے دے بالکل قریب آ جائے گا جدو سورج قیامت والے دن بندے دے قریب آنے صاحبان بھی کوئی نہیں ہوئے گا اللہ تے میرے آقا فرماندے نے اے جیڑا دنیا دی اندر تو صدقہ رب واسطے دیتا ہے اے اتنی مشکل تے اوکھے ویلے اے صدقہ تیرے واسطے صاحبان بن جائے گا سبحان اللہ ایک روایت اندر صدقہ بندہ دیندہ تے چھپ کے دیندہ اللہ نو راضی کرن واسطے لوکاں دے سامنے ظاہر بھی نہیں بے کردہ چھپ کے دیندہ اینا چھپ کے رب واسطے صدقہ دے رہا ہے کہ اپنے سجے ہاتھ نال دیندہ تے کھبے نو بھی پتہ نہیں لگن دیندہ اللہ تے جان دائے نا او جنو راضی کرن واسطے بندہ صدقہ دے رہا ہے او رات دی تاریکی اندر دے جائے جنو راضی کرن واسطے بندہ صدقہ دے رہا ہے او کدرے چھپ کے دے جائے جنو دکھان واسطے جنو راضی کرن واسطے بندہ صدقہ دے رہا ہے انہوں کوئی بھی نہ جانے
ان دی تعریف کوئی دنیا دا انسان کوئی بھی نہ کرے، لیکن وہی سوچے کہ میں رب نو راضی کرنا ہے، تے اللہ دے نبی فرماندے نے انہیں اپنے سجے ہاتھ نال دیتا ہے، اینا چھپ کے کہ ان دے کھبے ہاتھ نو بھی پتہ نہیں لگیا، تے قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین اس بندے نو اتنا مرتبہ عطا کرے گا، اے جینا چھپ کے انہیں رب واسطے صدقہ دیتا ہے، ان دی وجہ نال اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا۔ کتنا بڑا فائدہ ہے رب دی راہ وچ صدقہ دینا، اور تو چھپ کے دے، قیامت نو رب جدوں کوئی صاحبان نہیں ہوئے گا، ہر بندہ اس دن پریشان ہوئے گا، تے رب تینوں اپنے عرش دے سائے تلے جگہ دے دے گا۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ جوڑا رب دی راہ وچ دیندا ہے، جوڑا دو کپڑے دے دیندا ہے، یا دو پیسے آندے دو نوٹ دے دیندا ہے، 10 والے اپنی ہمت ہے نا، اپنی طاقت دے مطابق 100 دے 200 جوڑ دے دیندا ہے، 50 دے 2 نوٹ دے دیندا ہے۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ جوڑا اللہ دی راہ وچ خرج کردا ہے، اللہ دی راہ وچ صدقہ دے دیندا ہے، اور لوگوں جنت دے 8 رب نے دروازے بنائے نے، جنت دے 8 دروازے نے، جیڑا جوڑا اللہ دی راہ وچ خرج کردا ہے، قیامت دے دن اس بندے نو جنت دے 8 دروازیاں وچوں آواز پیندی ہوئے گی، آؤ بندیا میرے وچوں جنت وچ داخل ہو جا۔ کتنا بڑا مرتبہ رب دی راہ وچ صدقہ دین والے نو اللہ کتنا مقام، کتنا بڑا فائدہ پہنچا رہا ہے۔ تو جوڑا رب دی راہ وچ خرچ کیتا، تینوں قیامت والے دن جنت دے 8 دروازے بے آوازہ مارن گے، آؤ میرے وچوں داخل ہو جا، آج میرے وچوں جنت وچ داخل ہو جا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اس موقع تے عرضاں کر دینے، اللہ دے نبی جی جانا تے ایک دروازے وچوں ہی جنت دے اندر ہے، پر سونیا مینوں تے فرما دیو کوئی ایسا بھی قسمت والا خوش نصیب بندہ ہوئے گا جنہوں قیامت والے دن جنت دے 8 دروازے پکار رہے ہونگے، تے میرے آقا فرماندے نے ہاں ابو بکر شاید تم بھی اونا لوگا دے وچوں ہوئے جنہوں جنت دے 8 دروازے آوازاں مارنگے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات میں دسنائے جانا رزق اللہ عطا کر دا، پھر جیڑا رب رزق دیم دا ان دے وچوں بندہ اللہ دی راہ وچ صدقہ دیم دا، ان دے اس مال وچوں اللہ دی راہ وچ صدقہ خیرات دے دیم دا۔ رب دا وعدہ میں تیرے مال اندر کمی بھی نہیں کرانگا، دنیا اندر بھی تیرے مال اندر کمی نہیں ہوئے گی، تے آخرت نو اللہ اندہ اجر تینو درجہ بھی نصیب فرمائے گا۔ ان آنا ذرا صدقہ کرنا کدوں ہے، بندہ تے سوچ دے مال ہے وے آندہ چلو خیر صدقہ، نبی پاک علیہ السلام نو پوچھیا گیا نا اللہ دے رسول بہتر صدقہ کے رہے اجر و ثواب اندر، تے آپ نے فرمایا اجر و ثواب اندر بہترین صدقہ ہے کہ جیڑا بندہ اپنی صحت
صحت تے تندرستی دے اندر دیندا ہے مال ہے وے ان دی صحت بھی ہے وے جوان صحت مند تے مال بھی کول ہے وے دل دے اندر ان دے ذہن دے اندر اے بھی ہے کہ جے میں اے مال خرچ بھی کرنا ہے مال وچ کمی بھی ہوئے گی اور مال جمع کرن دی ہرس بھی ہے وے صحت بھی ہے تے مال جمع کرن دے خیالات بھی آ رہے ہیں یہ بھی خیال آمدہ اگر خرچ کرنا تے گھٹنا بھی ہے فرمایا ایسے مواقع تے جیڑا بندہ اللہ دی راہ وچ خرچ کر دیندا ہے او مال بڑا ہی اجر و ثواب بندہ پہنچ جاندا ہے اے بہترین صدقہ ہے ہاں ہاں او بڑھا ہو جائے جدوں موت دکھلائی دے لگ پے جدوں بندہ بالکل ہی رہ جاندا ہے یا انہوں کوئی بیماری ایسی لائق ہو گئی ہے یا تو کوئی تکلیف ایسی لائق ہو گئی ہے ان بندہ سمجھ گیا ہے یہ دو اگے تے قبر دی کنارے نظر آ رہے ہیں یہ دو اگے تے مینوں قبر دی لاہ دی نظر آ رہی ہے پھر بندہ آندہ ہے وہ بھی قسمت دی گل ہے وہ کئی مردے بھی خرچ نہیں کر دے یہی کہن گے آبی مال پیائی تے سنبھال لینا ایوی مال پیائی تے سنبھال لینا گل مقدرہ دی گل قسمت دی ہے حضرات صحت اندر مال ہے تے اللہ دی راہ وچ خرچ کر جدو سمجھنا ضرورتاں مینوں بھی نے او تو رب دی راہ وچ خرچ کر اور اپنی زندگی اندر کر اپنے ہاتھ نال کر نبی پاک علیہ السلام ایک دن آئے تے ایک صحابی آیا آگے آمدہ اللہ دے نبی جی میری والدہ فوت ہو گئی ہے محبوبہ میری والدہ فوت ہو گئی ہے اللہ دے نبی جی میں یہ چاہنا ہوں کہ اپنی والدہ والوں کچھ خرچ کر دے وہاں ایک کوٹھا پر یا میرا کھجور آندہ ہے اللہ دے نبی جی میں اپنی والدہ والوں خرچ کرنا چاہنا تے میرے آقا نے فرمایا خرچ کر دے خیرات کر دے باہر نکلنے لگے تے ایک سکی دے کھجور پئیے اللہ دے نبی نے پکڑ لئی تے آپ فرمان دینے ہو پروانے ہاں اگر تیری امی ایک چکی ہوئی کھجور اپنے ہاتھ نال رب دی راہ وچ صدقہ کر جاندی اپنے ہاتھ نال دے جاندی تے کوٹھے پر کھجورا نالو اجر زیادہ پا جاندی ہاتھ نال دین دا اپنی زندگی اندر تندرستی اندر دین دا اتنا بڑا موقع تے اللہ فرمان دینے وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ وَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ اللہ رب العالمین فرمان دے میں جیڑا مال تینوں دیتا ہے ان دے وچوں خرچ کر من قبل ان یاتی احدکم الموت موت تو پہلے اس رزق وچوں خرچ کر لے فیقول رب لولا اخرتنی لا اجل قریب فاصدق واکن من الصالحین موت تو پہلے رب فرما رہے نے اے مال خرچ کر دے میری راہ وچ اپنا جیڑا رزق میں دیتا ہے ان دا صدقہ خیرات دے دے تے موت جدوں قریب آ جاندی ہے پھر اللہ مہلت نہیں دے گا بندہ تے آکھے گا ادھر موت قریب آ گئی ہے ادھر موت دے آثار بندے نو نظر آ لگ پینے تے ہون رب دے
ترلے کر رہا ہے آندھا ہے اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے موت نظر آن لگ پئی ہے رب دا باغی ہے رب دا نافرمان ہے اے رب دی زمین دے ہوتے اللہ دیاں بغاوتاں دے نافرمانیاں نال بے اندر زندگی گزار دا انہوں موت آن تو پہلے موت دے آثار نظر آ رہا ہے انہوں عذاب دیاں صورتاں نظر آن لگ پیانے او نام دے اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے تے میں مال تیری راہ وچ صدقہ دے دیوا اللہ تیرے رستے اندر اے مال خرچ کر گے میں بھی نیکا لوکا وچ ہو جاواں لیکن اللہ کی فرماندے نے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ جدو رب والو عمر مک گئی ہے رب والو زندگی دی تاری ٹوٹا لگی ہے اس موقع تے رب نے مہلت ہی نہیں دینی بڑا وقت سی کملیا تیرے کول 50 سال گزاریا تینوں ڈران والے بھی آئے تینوں سمجھان والے بھی آئے تو تے سمجھیا ہی نہ تو اس وقت نو یاد ہی نہ کیتا ان موت آئی ہے تے بندہ آمدہ اے مال انہوں دے دے اے مال انہوں دے دے تے اللہ دے نبی فرما دینے تیرے کہندیاں لوڑا ہی نہیں رہ گئیاں تیرے اے بات کہندیاں ہن ضرورتہ ہی نہیں رہ گئیاں تو اگے ٹر چلے ہیں تے مالو نہ دائی ہو گیا ہے تو نہ بھی کمیں گا اے پھر بھی مال او نہ دائی ہے اس واسطے پتہ لگے ہے اے موقع آن تو پہلے پہلے اللہ دی راہ وچ خرچ کر لے رب دی راہ وچ صدقہ خیرات کر لے اور بندہ سوچے کہ اس وقت دا پتہ کنوں ہے کہ کدوں آ جائے بندہ سوچے چلو دن چڑھے گا میرے کل مال ہے تے میں دن صدقہ خیرات کرانگا تینوں ایک ہی پتہ ہے کہ تینوں دن وکھنا بھی رب نصیب کرے کہ نہ کرے دن چڑھ گیا تے رات دا فکر پہ کرنا رات آئے گی تے چلو خرچ کر لوانگا کملیا تینوں کی پتہ تینوں رات بھی ویکھنی رب نصیب کرے کہ نہ کرے موت آتے پتہ ہی نہیں موت کیڑے ویلے آ جائے موت آتے علم ہی نہیں کیڑے لمحے دے اندر مینوں تینوں موت آواز مار لے اس واسطے اللہ فرماندے نے وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ وَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ اللہ دی راہ وچ خرچ کر دے موت تو پہلے پہلے موت دے آثار ویکھن تو پہلے پہلے خرچ کر اور اللہ دا قرآن اس بات تو مینوں تینوں آگاہ کر رہا ہے کہ جیڑا رب واسطے خرچ کر دے رب دی راہ وچ صدقہ خیرات دیندا ہے اللہ دا وعدہ ہے اپنے بندیوں نال اون دے مال اندر رب کدے کمی نہیں کرے گا ان دے مال اندر اللہ کمی نہیں فرمائے گا اللہ مثال بیان کر کے سمجھا رہے ہیں اللہ فرماندے نے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم
اونا دی مثال جو بیان کر کے سمجھا رہے ہیں اپنے قرآن دے اندر کہ جس طرح کوئی ایک دانہ زمین اندر سٹ دے ایک دانہ سٹے ہے اس ایک دانے وچوں 7 بالیاں اگ جاندیاں نے دانہ ایک سٹے ہے ایک دانے تو اللہ نے 7 بالیاں کٹ دیتیاں نے اور اونا 7 بالیاں تے 7 سٹے لگ گئے نے دانہ ایک سٹے ہے ایک دانے تو 7 سٹے اگے نے اور اونا 7 سٹیاں دے اندر اللہ پاک نے 100 دانہ عطا کر دیتا ہے اور بتائے لگیا رب تینوں سمجھانا ہے چاند ہے بندیا میری راہ وچ میرا ہی دیتا مال اگر تو خرچ کرنے تے کمی نہیں آئے گی دیویں گا 100 تے میں جواب اندر 700 دے دیوانگا انجی سمجھ لے اے مجمع دے اندر ایک بندہ کہندہ ہے حاجی یعقوب صاحب کہہ دیندے نے یارو فلان بندے نو 100 روپیہ دے دے میں تینوں 700 کل دیوانگا آجے نو 100 دے دے تے میں تینوں تھوڑی دیر بعد 700 روپیہ دیوانگا اور میرے ویر ہر بندے دی کوشش ہوئے گی ایک گال میں نو ہی کہہ دیندہ میں نو 100 دیندہ میں نو 100 دے بدلے کل 700 مل جانا ہے اور تے دنیا دار بندہ وعدہ کردہ ہے ان دے وعدے اندر شک ہو سکتا ہے پر رب ذوالجلال دی قسم دے رب دے وعدے اندر شک ہو ہی نہیں سکتا رب وعدہ کردہ ہے اور میرے بندے جدو میری راہ وچ تو خرچ کریں گا صدقہ خیرات کریں گا تے میں تیرے مال اندر کمی نہیں بلکہ اضافے فرما دے گا اے کوئی بات اپنے ذہن وچ رکھ لے کہ میں رب واسطے 100 دینا اللہ جواب اندر میں نو 100 دے بدلے 700 ہی نہیں اور رب دے خزانے اندر بلا کمی کیڑی ہے تو رب دی رضا واسطے اور 100 دینا ہے 700 نہیں 7000 نہیں 7 لاکھ نہیں میرا مالک چاہے 100 دے بدلے تینوں 700 عرب عطا کر دے وے ان دے خزانے اندر پھر بھی برابر کمی نہیں آ سکتی وہ اتنا بڑا راز آگے تے اللہ رب العالمین اپنے قرآن اندر فرما رہا نے الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا يتبعون ما انفقوا منا ولا ازلهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون رب العالمین فرماندے نے او لوگ جڑے میری راہ دے اندر مال خرچ کر دینے مال خرچ کرن تو بعد صدقہ خیرات دین تو بعد پھر احسان نہیں جتلا رہے نہیں کہ کسے مسکین نو کچھ دے دیتا ہے کسے نو اللہ واسطے کچھ دیتا ہے تے ذرا کوئی گل ہو گئی ہے تے پھر او احسان نو جتلا لگ پہ آئے رب دی راہ وچ دے گے اللہ دی راہ وچ صدقہ خیرات کرن تو بعد او بندہ احسان بھی نہیں جتلاندہ تے اللہ کی فرماندے نے لَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ کیوں نے دیتا جو اللہ واسطے وے تے اجر ہوندہ رب بھی عطا کرنا ہے جنہوں دے رہے ہیں انہیں کی دینا ہے جن دے واسطے دے رہے ہیں جن دی رضا واسطے دے رہے ہیں او رب فرما رہا نے لہم اجرہم عند ربہم انہیں تے اللہ کو لو اجر پانا ہے اللہ انہوں اجر عطا کرے گا لہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم يحزنون او
اس بندے نو قیامت دے دن نہ کوئی خوف ہوئے گا تے نہ یو غمگین ہوئے گا. جنہیں رب واسطے دیتا ہے اللہ انہوں اجر بھی دے گا, انہوں خوف بھی نہیں ہوئے گا, انہوں کوئی غم بھی نہیں ہوئے گا. قبر وچ جا رہے ہیں اللہ ان دے خوف دور کر دے گا. کل میدان محشر اندر قبر وچوں قیامت نو اٹھایا گیا ہے, میدان محشر وال جا رہے ہیں اللہ ان دے خوف دے غم جی دور کر دے گا. اس واسطے میرے عبیرہ غنیمت جان لے, او تے بندہ ہی بڑا قسمت والا جنہوں اللہ نے صحت بھی دیتی ہے, زندگی دیتی ہے تے نال مال بھی عطا کیتا ہے. او مال رب دی راہ وچ خرچ کر کے اللہ دا قرب حاصل کر لے, رب دی راہ وچ صدقہ خیرات دے کے قبر دی تپش تو بچ جائے, رب دی راہ وچ مال خرچ کر کے جہنم دی اگ کولو بچ جائے. خدا دی قسم او نبی تے او نبی دے صحابہ پھر انہاں رب دی راہ وچ کیویں مال خرچ کیتا ہے. او ساڈے واسطے نمونہ کوئی دنیا دا بادشاہ نہیں. حضرات میری تیری زندگی اندر ساڈے واسطے نمونہ نہ پاکستان دا حکمران ہے نہ سعودی عرب دا کوئی حاکم ہے. ساڈے واسطے اللہ نے اگر نمونہ بنایا تے محمد پاک دی ذات نو بنایا. اویک میرے پیغمبر دی زندگی دے انداز کیسے کنج رب دی راہ وچ خرچ کیتا, کنج سخاوت کیتی میرے محمد پاک نے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم صحابی فرماندے نے ایک دن اللہ دے نبی دے کول ایک بندہ آیا ہے, آکے کہن لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم اینا دوواں پہاڑا دے درمیان اندر جنیاں بکریاں چار رہیاں نے اے ساریاں مینوں دے دے, ساریاں اے بکریاں ساریاں مینوں دے دے. تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ انہیں سوال کر لیا جاؤ ساریاں بکریاں انہوں دے دیو, ساریاں بکریاں. تے جے کوئی آج دا ساڑے جیا ہوندہ اساکنا سی لیج کڈا مانگت کڈا وڈا نالے مانگ دے تے نالے بکریاں دا سوال بے کر دے. نبی پاک فرماندے نے انہوں ساریاں بکریاں دے دو. او بکریاں لے کے تے اپنے قبیلے وال چلا جاندہ ہے, مسلمان بھی ہو گیا ہے, اپنے قبیلے وال بھی چلا گیا ہے, اپنے قبیلے والیانو آمدہ ہے او میری قبیلے والے ہو مسلمان ہو جاؤ, او محمد دے کول چلے جاؤ, محمد کول جا کے جیڑا سوال کردہ انہوں خالی واپس نہیں کردہ, او تے بڑا مال دے کے بھیج دیندہ ہے. حضرات میرے محبوب پیغمبر بڑے سخی دل سر, وہ آئے نو کدی سوالی نو واپس نہیں سر کر دے, مال کھلا اللہ دے نبی عطا کر دے. ایک دے نہ عصر دی نماز اللہ دے پاک نبی نے پڑھائی ہے, نماز تو فارغ ہوئے نے تے پاک پیغمبر فوراً مسلح تو اٹھے نے, انج صحابہ دے کندیاں تو گزر دے اللہ دے نبی جلدی جلدی اپنے گھراں وچوں کسے گھر وچ تشریف لے گئے. صحابہ بڑے پریشان نے, آج تک انج دا منظر کدی نہیں بنیا کہ اللہ دے پاک نبی نماز تو فوراً بعد اٹھ جال, اللہ دے پاک پیغمبر نماز پڑھان تو فوراً بعد چلے جا. پتہ نہیں آج خیر دے ہے اللہ دے نبی کیوں جلدی چلے گئے. تھوڑی دیر گزری ہے تے آقا پھر واپس تشریف لے آئے. صحابی عرض کرتے نے محبوب جی آج بڑی جلدی تشریف لے گئے سو خیر دے ہے سینہ. تے میرے آقا پتہ کی فرماندے نے, آقا فرماندے نے میرے صحابہ میں نماز پڑھا رہا سا تے نماز دے اندر میں نو خیال
خیال آیا کہ میرے گھر دے اندر ایک سونے دی ڈلی صدقہ پہ آئے تے میرے ذہن اندر نماز وچ خیال آیا کہ میرے گھر اندر سونے دی ڈلی پئیے تے میں نماز تو بعد جلدی جلدی اس واسطے چلا گیا وہ جیڑی سونے دی ڈلی میرے گھر وچ پئیے میں شام ہون تو پہلے انہوں اللہ دی راہ وچ صدقہ خیرات کر دیوا لوگاں اندر میں انہوں تقسیم کر دیوا اس واسطے میں جلدی جلدی نماز پڑھا کے چلا گیا کدا سا بھی سوچے ہے سونے پہنے کر دے اندر کنگن پہنے کر دے اندر زیورات پہنے کر دے اندر اور زکاة نصاب تو بھی ود پہ آئے اور بے نصیبہ تو تے او زکاة بھی ہوندی جو فرض اللہ دی طرف ہوئے زکاة فرض تو ادا کرنا پسند نہیں کردہ تے میرے نبی ویکھ لے رب دی راہ وچ کتنی جلدی خرچ کر دینے اے تے آقا نے نا آقا دے صحابہ ویکھ لے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن اللہ دے پاک نبی نے رب دی راہ وچ خرچ کرن دا آپ نے اعلان فرمایا تے حضرت عمر فرماندے نے میرے دل وچ خیال آیا او تو میرے کول مال بھی ہے سی پیارے عمر فرماندے نے میرے کول او تو مال بھی ہے سی تے میرے دل وچ خیال لگ پیا کہ آج موقع بنے میں ابو بکر نالو نیکیاں وچ اگے ود جاوا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر دا سارا مال اکٹھا کیتا مال اکٹھا کر کے اندے وچوں ادھا مال جیڑا وہ اپنے گھر رکھ دیتا ادھا مال چکیا میرے تیرے پیغمبر دے کول آ گئے آمدے نے اللہ دے نبی جی میں مال لے کے آیا آقا فرماندے نے عمر کی لے کے آیا تے کی گھر چھڑ کے آیا ہے اللہ دے رسول میں ادھا مال تہاڈی خدمت وچ لے آیا ادھا مال میں اپنے بال بچے واسطے رکھ آیا انی دیر نو حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بھی تشریف لے آئے نے انہاں اپنے گھر دا سارا مال اکٹھا کیتا ہے او دنیا دار لوگو او بھی تے انسان او بھی ابو بکر بھی انسان مال سارا اکٹھا کر کے تے میرے آقا دے کول آیا ہے اللہ دے نبی دے سامنے مال ٹھیر کر دیتا ہے آقا فرماتے نے ابو بکر کی لے کے آیا ہے کی گھر چھڑ کے آیا ہے تے حضرت ابو بکر نے جواب دیتا اللہ دے نبی جی اے جتنا میرا مال سی جنیاں دولتا اللہ دے رسول میں تواڈے قدماں وچ ڈھیر کر دیتا ہے ابو بکر گھر بال بچے واسطے کی چھڑے آئے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو جواب دے دینے محبوبہ مال تواڈے قدماں وچ اپنے گھر بال بچے واسطے رب تے تواڈی محبت چھڑ کے آ گیا سبحان اللہ اینا ایک کم کیتے تے اگے دے فکر نال کیتے میرے آقا علیہ السلام ایک دن منبر دے بیٹھے نے غزوہ تبوک دا موقع ہے اللہ دے نبی نے چندے دا اعلان کر دیتا ہے تے حضرت عثمان میرے نبی دا دورہ تمال حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اوے 1000 دینار ایک چولی اندر کپڑے اندر 1000 دینار پا کے حضرت عثمان حاضر ہوئے میرے آقا منبر دے بیٹھے نے حضرت عثمان نے 1000 دینار میرے محمد دی چولی وچ الٹا دیتا ہے تے اللہ دے نبی منبر دے بہ گئے انج 1000 دینار نو اپنے ہتھاں تے اچھال کدی ایسا ہاتھ
ہاتھ تے کدی سجے ہاتھ تو کھبے تے کدی کھبے ہاتھ تے سجے تے انج صحابہ دے سامنے رکھ رہنے تے نالا قبر ماتے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم ما ذر عثمان ما عمل بعد اليوم او عثمان آج تو بعد جو مرضی کر رب تیرے تے راضی ہو گیا ہے اللہ اللہ اور یار انہ دے نقش قدم تے چلو وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ بیماری تو پہلے موت تو پہلے موت دے اساران تو پہلے پہلے میرے ویرا رب دی راہ وچ خرچ کر جا پھر ویکھ اللہ تینوں کتنے درجے نصیب کر دائے اللہ تیرا مقام کتنا بلند کر دائے میرے پیغمبر تے نا قرآن دیا آیت نازل ہوئی لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون میرے نبی تے جدو قرآن دی چوتھے سپارے دی پہلی آیت نازل ہوئی نا تے میرے آقا نے یہ آیت اپنے صحابہ نو پڑھ کے سنائی جی اج میں تینوں رب دا قرآن سنا رہا نبی دا فرمان سنا رہا قرآن نازل ہویا ہے اللہ دے نبی نے اپنے صحابہ نو یہ آیت پڑھ کے سنائی ہے اندہ مطلب کیے تے جیڑی چیز تو انو سب تو پیاری لگ دیئے اللہ او مانگ رہا ہے اون دی راوچ خرج کر دیو سبحان اللہ صحابہ نے نا نبی نے آیت پڑھ کے سنائیے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نا میرے آقا دے کول آ گئے آندے نے سونیا میں قرآن دی آیت سنیے جیڑی چیز زیادہ تو انو پسند ہے اللہ دی راہ وچ دے دیو اینا دنا حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ دا مسجد نبوی دے سامنے مدینے دے اندر ایک کھجوران دا بڑا پیارا باغ سی بڑا عالی شان باغ سی اور اس باغ دے اندر مٹھے پانی دا ایک چشمہ بھی چلتا سی اس باغ اندر میرے تے تواڈے پاک نبی جا کے بیٹھیا کر دے اس چشمے دا پانی پیا کر دے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول آئے آندے نے اللہ دے نبی جی اے مسجد دے سامنے جیڑا کھجورا دا باغے باغ تے میرے اور بھی نے پر محبوبہ سب تو آلہ باغے سب تو عمدہ باغے سب تو اچھا باغے رب بھی سب تو اچھی چیز مانگ دا پسندیدہ چیز مانگ دا تے میرے محبوبہ میں باغ دے چلے جتھے تو آڈا دل کر دا انہوں خرچ کر دے ہو تے میرے آقا کی فرمان دینے اے پیارے طلحہ اے جیڑا باغے جا لے جا تے اپنے رشتہ دارہ دے ہوتے انہوں خرچ کر دے اپنے رشتہ دارہ دے اندر اے باغ خرچ کر دے پتہ اے بھی لگیا جدو مال صدقہ خیرات کرنا او دو صلہ رحمی بھی کریا کر اپنے عزیز و اقارب وچ پہلے ویکھیا کر اپنے رشتہ دارہ اندر ویکھیا کر کوئی مسکین غریب تے نہیں انہوں پہلے دیا کر اللہ تینوں دورہ
اجر عطا کرے گا۔ ایک تے رب تینوں اپنے رشتہ دار نو دین دا صلہ رحمی دا اجر دے گا، دوجا اللہ صدقہ خیرات کرم دا اجر دے گا، دورا اجر تینوں اللہ عطا کرے گا۔ نبی پاک نے فرمایا جا اپنے رشتہ دار اندر انہوں تقسیم کر دے۔ نبی دے صحابی حضرت طلحہ نے پھر اپنے چچا دے بیٹے اندر اے پورا باغ تقسیم کر دیتا۔ حضرات دیر نہیں لائی ہوتا، صحابہ نے قرآن سنیا عمل کر کے دکھا دیتا، نبی تا فرمان سنیا عمل کر کے دکھا دیتا۔ میں پھر کہنا چاہنا جینا رب واسطے دیندہ ہے، رب داؤں دے نال وعدہ ہے، میرے راہ وچ خرچ کرن والے بندے میں رب تیرے مال وچ کمی آن دیاں گا، کمی نہیں آن دیاں گا، اللہ برکتہ ہی برکتہ کرے گا۔ میں نو یاد آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے زمانے اندر ایک بندہ جا رہے آئے، آقا فرماندے نے ایک بندہ جا رہے آئے، اے صحرا دے اندر چل دیا اچانک بدلہ وچوں آواز آ گئی ہے، اس کے حدیقہ کا فلان، اے بدل وچوں آواز آئی ہے کہ فلاں بندے دے باغ نو پانی پہنچایا جائے۔ یہ بندہ حیران ہو گیا کہ بدلہ وچوں آواز آئی ہے، دیکھ دیا اس صحرا دے اندر پتھراں تے بدلہ نے بارش برسانی شروع کر دیتی، پانی وسن لگ پیا، پھر وہ بدلہ وچوں پانی وس جا، اے پتھریلی زمین وچوں گزر گئے، ایک نالی ہے ان دے اندر سارا پانی جمع ہو گیا ہے، او صحرا دا پانی ایک نالی اندر جمع ہو گیا ہے، تے نالی وچوں پانی وہ گزردا جا رہا ہے۔ اے بندہ جیڑا صحرا دے اندر بدلاں وچوں آواز سندا وہ پانی دے پیچھے پیچھے چلدا ہے، جدھر پانی جا رہا ہے اے بندہ بھی ادھر جا رہا ہے۔ اگے کی ویکھیا ہے ایک باغ نو پانی داخل ہو گیا، اوتھے ایک آدمی پھردا ہے، اے جان والا بدل وچوں آواز سنن والا اس بندے نو جا کے پوچھدا ہے بھائی تیرا نام کی ہے، تیرا نام کی ہے؟ باغ والا اپنا نام دس دائے تے پھر وہ بندہ سوال کردا ہے بھائی میرا نام پوچھن دی تینوں ضرورت کی پیش آئی ہے؟ پھر جواب دیندا ہے اللہ والے تیرا نام پوچھن دی ضرورت اس واسطے پیش آئی ہے کہ میں صحرا وچ چل رہا سا تے بدلہ وچوں میں ایک آواز سنی کہ فلاں بندے دے باغ نو پانی پہنچایا جائے، جیڑی آواز جس نام دی آواز بدلہ وچوں آئی ہے وہ تیرا ہی نام، تو ہی نام اپنا دس رہا ہے تے میں پتہ کرن واسطے کہ وہ کیڑا قسمتاں والا ہے جن دیاں آوازاں بدلاں دے وچ گونج رہیاں نے، جیڑے نام دی آواز میں صحرا اندر بدلاں وچوں سنی وہ تیرا ہی نام ہے۔ ہن مینوں اے دسنا کہ تو کرنا کی ہے، تو کرنا کی ہے؟ اے باغ والا بندہ دس دے میں کی کرنا ہے، اے جیڑا میرا باغ ہے میں ان دی حفاظت کرنا، ان دی کوشش کرنا، دیکھ بھال کرنا، جدو باغ دا فصل پک جاندہ ہے تیار ہو جاندہ ہے تے میں پھر وہ فصل وہ 3 حصے وچ تقسیم کرنا، ایک حصہ اپنے گھر لے آنا، اپنے بال بچے دے خرچ کرنا، ان دے وچوں ایک حصہ جیڑا دوبارہ پھر اس باغ تے لگا دینا، جیڑا تیسرا حصہ ہے وہ میں رب دی راہ وچ خرچ کر دینا۔
اس باغ دا تیسرا حصہ جیڑا او میں رب دی راہ وچ خرچ کر دینا۔ حضرات ان سوچن والی بات ہے، انہیں ایک حصہ مقرر کر دیتا ہے کہ ایک حصہ میں اللہ دی راہ وچ خرچ کرنا، ان دی ادا اللہ نو پسند کتنی آئی ہے کہ اندے باغ نو جدوں پانی دی لوڑ پیندی ہے اللہ بدلہ نو کل دیندا ہے۔ اندے باغ نو پانی دیاں لوڑاں نے اللہ بدلہ نو کل دے، بدل پانی برسان دینے تے اندے باغ نو سہراب کر جان دینے۔ رب واسطے دیتا ہوئے رب اندہ دیتا ضائع نہیں کردہ۔ اور آج تیرے ملک دے اندر کدی کوئی عذاب ہے، کدی کوئی مشکلات ہے، اور تو سال بعد تیرے مال دے جو رب نے زکاة نو فرض کیتا ہے، ظالم انسان تو وہ زکاة بھی ادا نہ کرے، وہ زمیندار بندے جو سال بعد اللہ نے تیری زمین تے تیری فصل تے تیرے واسطے عرش عشر نو رکھے ہے، اس مال وچو تو عشر بھی نہ کرنے، جدو تو عشر نہیں کردا تے پھر تیریاں فصلہ تے وبا اللہ ٹڈیاں دی شکل اندر عذاب بنا کے بھیج دیں دی ہے۔ اور یہ بھی یاد رکھ لے رب واللہ عذاب آئے کوئی دنیا دی طاقت پہ ٹال سکتی، اور لکھ پاکستان دے حکمران سپریوا کر جان جدو عذاب ٹڈیاں دا رب واللہ آ جائے انہوں کوئی ٹال نہیں سکتا، انہوں نقصان تو پھر کوئی بچا نہیں سکتا۔ اس واسطے رب دا دیتا مال رب دی راہ وچ خرچ کری جا، رب تیرے مال اندر کمی نہیں کرے گا بلکہ رب تیرے مال وچ برکت عطا کر دے گا، تیرے مال دی اللہ حفاظتہ بھی آپ فرما لے گا۔ اب ایک اس باغ والے دے باغ نو انہیں رب واسطے دیتا، رب ان دے باغ نو پانی آپ پہنچا رہے ہیں، اور میاں کوئی مزدور آدمی ہے، کوئی غریب تو غریب تر انسان ہے، زیادہ کمائی نہیں، اور رب تیری کمائی نو جان دے، رب تیرے دلہ تے پیتا نو جان دے۔ کوئی بندہ اگر 100 روپیہ کمان دے انہیں اپنے دل لال ارادہ کر لیا ہے اللہ میں تیری راہ اندر اس 100 وچوں 5 روپے ہر روز میں دیاں گا، 1000 کمایا دیاں دے اللہ میں تیرے رستے دے اس 1000 وچوں 5 روپے میں صدقہ خیرات واسطے الگ کر دیاں گا، نیت تو کر لے انشاءاللہ میرا رب تیری اس تھوڑی مزدوری اندر برکتہ بہت ہی پا دے گا۔ رازق تے اللہ ہی ہے، رزق اللہ نہیں عطا کرنا ہے، جدو تو ایک چیز متعین حصہ مقرر کر لیا ہے اللہ انہا حصہ تیری راوے دیاں گا، پھر انشاءاللہ اللہ تیرا دیتا مال جیڑا ہے ان دے اندر کمی نہیں، رب اضافہ ہی اضافہ کرے گا۔ وقت بڑی تیزی نہ آخری حدیث سنا کے گل مکاوا میں شروع اندر کیا ہے، رب مال دے کے بھی عظمت ہے، رب مال کھو کے بھی عظمت ہے۔ اے بخاری مسلم دی حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے زمانے دے اندر، دوستہ ذرا چند منٹ توجہ میرے وال فرمانا، پہلے زمانے دے اندر آقا فرماندے نے 3 بندے ایسے، ان اندر ایک کوڑا بندہ جن دے جسم تے کوڑ پیا ہویا ہے، دجا وہ بندہ جیڑا سر تو گنجائے، تیجا فرمایا وہ بندہ جیڑا کھا تو نبی نائے۔ اللہ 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 پاک نے اے جیڑا کوڑا ہے ان دے جسم تے بھی کوڑ پیا ہے، ان دے کل مال و دولت بھی کوئی نہیں۔ ان ذرا سوچ مکی مسجد دے اندر خطبہ جمعے وچ آنے والے آ بندے نو بیماری بھی لگ ہوئے، بندے کو علاج کران واسطے پیسہ بھی نہ ہوئے، بندے نو بیماری بھی لگ ہوئے، دولتہ بھی بندے کو نہ ہو، پھر اس بندے دا حال کی ہوندہ ہے جنہوں کوڑ پیا ہوئے ان دے کوئی قریب نہیں لگدا۔ اور کوڑ کتنی بڑی بیماری ہے، اور یا کرونا بیماری پھیلی ہے،
خدا دی قسمے ایتھے تے باپ نو پتر پوچھن واسطے تیار نہیں. آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ. مینوں کل ایک ماں دا فون آیا، کہہ لگی میرا خاوند جہڑا ہے وہ بیمار ہے، ان دی جناب رپورٹ کرائی گئی، معمولی جیا کرونے دی شکایت ہے، گھر لے آندہ گیا ہے. ان دے بیٹے اور سونے دیاں دکانہ دے مالک پتر، اس باپ نے زندگی اندر سونے دیاں دکانہ اپنے بیٹے دے نام کروایا. اس بد نصیب باپ نے اپنی زندگی دے اندر کوٹھیاں اپنے بچیاں دے نام کروایا. نالے ماں رو رہی ہے، نالے میں نو ٹیلی فون تے دس رہی ہے کہ بیٹا کرم عید والے دن اے باپ اپنے بیٹے انو واری واری کہندہ ہے بیٹو میں نو بھی کچھ عید دے دیو. ہائے ہائے اللہ میری توبہ، ڈب کے مر جائے ایسی گندی پلیت اولاد، ایسی نرائق اولاد جن دے گولو باپ مگ رہا ہے بیٹا میں نو عید دے دے. بیٹے دا جواب کی ہے پہلے فلا بیٹے کولو عید لے، وہ دے گا تے میں دیاں گا. پہلے فلا بیٹے کولو عید لے، وہ دے گا میں دیاں گا. اور تیری سر جائے دکان ایسی، تیرا کاروبار تباہ ہو جائے ایسا، جینا باپ نو اپنے سامنے ماکت بنا کے کھڑا ہے، باپ نو اپنے سامنے فقیر بنا کے کھڑا ہے. تیری دکان دی اور اے بد نصیبی کیوں باپ نو یہ دن ویکھنا کیوں پیا؟ انہیں نبی دی شریعت دی مخالفت کی تھی. جدو رب آمتا ہے، رب دا رسول آمتا ہے کہ والدین اپنی زندگی اندر اپنی وراثت اپنی اولاد دے نام نہ لگوائے. اپنی زندگی اندر وراثت اپنی اولاد دے نام نہ لگوائے، کھان پیون اور پہنن. لیکن زندگی اندر ہے کوئی نقصان نے کہ جدو زندگی اندر جنی دیر وراثت نام دولت نام نہیں لگ دی انی دیر اولاد ساری قریب رہن دیئے. تے جدو مال سارا اولاد دے نام لگ جائے پھر انہوں کوئی کار ماپیا نو روٹی دین واسطے ہوندہ اور پھر وہ عیدی مغرب عید واسطے مانگتی نظر آندہ ہے. خدا راہ میں دعوت دیاں گا اپنی زندگی اچھی گزارنا چاہتے ہو دیو اولاد نو مال و دولت دیو، لیکن اپنی دولت جو ہے زندگی اندر اولاد دے نام کر کے نہ جانا، نہیں تے گلیاں تے ککھ بن جاؤ گے، ماکت بن جاؤ گے، فقیر بن جاؤ گے، در در دے سوالی بھیک مگ دے نظر آؤ گے. ماں کہہ لگی کہ بیٹے کو لو باپ عید والے دن عید مانگتا ہے لیکن کوئی بیٹا عید دین واسطے تیار نہیں. کورونے دی وبا پھیلی ہے، معمولی بیماری آ گئی ہے اور کوئی بیٹے بچوں اپنے باپ نو پچھن واسطے تیار نہیں ہو رہا. آئے اللہ میری توبہ، اور کیسی بیماری کہ بیٹا اپنے باپ نو پچھن واسطے نہیں آ رہا. تو میں دس سے رہا سا کوڑ کتنی بیماری ہے، بیماری بھی ہوئے اور اس وقت پھر بندے کو دولت بھی نہ ہوئے تے اس بندے دی زندگی کیسی ہے. میرے پیغمبر فرماندے نے اللہ دی طرف ایک فرشتہ آ گیا ہے، رب دی طرف ایک فرشتہ اللہ پاک نے بھیجے ہے. اس کوڑے بندے دے کول آیا، آگے کہن لگیا اوے اللہ والیا تیرا حال کی چاہنا ہے. وہ کوڑا کہن لگیا اللہ دے بندے میں چاہنا میرا جسم ہی ٹھیک ہو جائے، کوڑ پن ختم ہو جائے. کوڑ پن دی وجہ نال اپنے بھی دور ہو گئے، اپنے بھی بیگانے ہو گئے، میرے تے کوئی قریب بھی نہیں آنا چاہتا. میری خواہش تے تمنائے وے میرا کوڑ پن دور ہو جائے.
اللہ دا لے آیا فرشتہ جنہوں رب نے بھیجے آئے کوڑے دے جسم دے ہاتھ پھیر دے ان دا کوڑ پانوں سے وقت دور ہو جاندہ ہے ان دا جسم چمکن تمکن لگ پیندہ ہے بیماری چلی جاندی ہے کہ رب دا فرشتہ ہم ہے تو دنیا دا مال کی چان ہے سیت اللہ نے دے دیتی ہے ایک کہن لگیا میں اونٹ نہیں چاہنا ماں میرے رب دے حکم دینا رب دا فرشتہ بچہ جننے والی ایک گابن اونٹ نہیں انہوں دے کے تے نال برکت دی دعا کر کے چلا جاندہ اللہ تیرے اس مال اندر برکت فرما دے رب دا فرشتہ اگے چلا جاندہ اگے سر تو گنجا بندہ او دی ملاقات فرشتہ رب دے حکم نال کر دے ہاں بھی بندے تو کی چانا تے او بندہ آندہ میرا گنج پن ختم ہو جائے لوگ میرے تو نفرت کر دینے میرے والوگ جانے ہی میں نو بہت پسند ہے رب دا فرشتہ گنجے دے سر تے رب دے حکم نال ہاتھ پھیرے ہے وال اگ جاندے نے اسے وقت گنجا پن ختم ہو جاندہ ہے رب دا فرشتہ پھیر آندہ ہاں بھی تو مال کی چانا تے او گنجا کہہ لگیا میں گاں چانا وا رب دا فرشتہ رب دے حکم نال بچہ جنن والی گابل گاں دے دیندہ تے نال رب کو برکت دی دعا کردہ اللہ تیرے مال اندر برکت آتا فرما دے اے رب دا فرشتہ آگے چلا گیا ہے اکھا تو نبی نہ بندہ بیٹھا ہے اوہ اکھا والے قدر جانے نہ نعمتاں دی اکھا تو نبی نے کول گیا ہاں بھئی رب والے اللہ والے کی چانا ہے آندھے اکھا تو نبی نہ اندھیر ہوگی دنیا میرے واسطے اکھا مل جا ممی کوئی نعمتاں ویکھ لوا تے رب دا فرشتہ نبی نے دی اکھا تے ہاتھ پھیرے ہے اللہ دے حکم نہ فرشتہ ہاتھ پھیر دائے اکھا روشن ہو جاندیاں نے ویکھن لگ پہ آئے تے رب دا فرشتہ آندہ دنیا دا مال کی پسند کرنا ہے آندہ بکری پسند کرنا بچہ دین والی رب دا فرشتہ بکری دے کے تے نال دعا دے جاندہ ہے اللہ تیرے مال وچ برکتاں پا دے اکھاں بھی مل گئیاں مال بھی مل گیا ہے وقت گزرتا گیا جیڑا کوڑا سی اندہ اونٹھا دے نال ایک وادی بھر گئی ہے اونٹھی اونٹ نے جیڑا سر تو گند ہے اللہ نے انہیاں برکتہ مال وچ پائیاں نے کہ گاواں دے نال اندھی ایک وادی بھری نظر آ رہی ہے جیڑا خطو نبی نے اور فرشتے دعا کی تھی ہے اللہ برکتہ پائیاں نے اندھیاں بکریاں دے نال ایک وادی بھری ہے جڑ دے نال ایک موقع بن گیا اللہ رب العالمین اور انہاں دا پھر امتحان لے لگے ہے پہلے مال نہیں سی تے امتحان ان رب مال دے دیتا ہے اور دے کے رب امتحان لے لگے ہے مال دارو تجارت دارو اور کوٹھیاں والو فیکٹریاں والو دکانہ والو مارکیٹہ زمینہ والو رب دے تے رب نو پلیا نہ کر رب عطا کرے مالک نو پراموش نہ ہویا کر رب آزمائش تو رب کو لو پناہ منگیا کر وقت گزریا ایسے فرشتے نو اللہ پھر اس شکل دے اندر سب تو پہلے کوڑے کل کلے آئے اے رب دا فرشتہ آگے رب واللو امتحان ہو لگے ہے رب دا فرشتہ آئے آگے آمدائے اللہ والے میں ایک مسافر انسان میرے کل مال کوئی نہیں سفر میرا لمبا ہے میں تیرے کلو رب دے نام واسطے سوال کرنا ایک اونٹ میں نو دے دے تاکہ آسانی نال میں اپنا لمبا سفر تے کر لوا اس رب دے نام نال تیرے کلو سوال کرنا جس رب نے تینو صحت دیتی ہے اللہ اللہ اے رب دا فرشتہ مانگ
منگ کندے نام نہ رہا ہے اللہ دے نام نال رب دا نام کر کے مینوں ایک اونٹنی دے دے او مالدارے جدو کچھ نہیں سی ظالم گزارا تے ادو بھی کر رہا سی ان امتحان آ گیا ہے تے امتحان اندر پتہ ہے کی آندا ہے ٹال مٹول کردہ پیا ہے مال بھی ہے وے وادی اونٹھاں دی بھری ہوئی ہے لیکن آندا ہے اوے رب والے او بھی کم میں کرنا ہے او بھی کم جویں اج مالدار آندا ہے کوئی سائل آ جائے کوئی فقیر غریب آ جائے آندا ہے میں تے فلاں مدرسے دی پرچی لگوائی میں فلاں مسجد دی پرچی لگوائی میں فلاں نو دینا میں فلاں نو دینا صرف انہوں ٹالن واسطے غریب واپس چلا جاوے اللہ ایوی انجی ٹال دا ٹال مٹول پہ کر دائے میرے ذمہ فلاں بھی کام ہے میرے ذمہ فلاں بھی کام ہے تیرا بدا فرشتہ کی کہندہ ہے میں تیری حقیقت نو جاننا وا اور میں تیری حقیقت نو جاننا تو پہلے کی سے پہلے کوڑا سے رب نے تینوں صحت دیتی ہے پہلے تیرے کل کچھ نہیں سی آجڑی وادی مال دی پری ہے میں جاننا وا اے مال تے تینوں میرے اللہ نے عطا کیتا ہے وہ اپنا وقت بھول گیا مال آیا تے وقت دولت آیا تے پچھلا وقت بھول گیا صحت ملیاں تے بیماری دا وقت بھول گیا آندہ جا جا فقیرہ کمج دیاں گلہ کرنا میں تے بیماری کا تے زندگی اندر ویکھی نہیں میرا تے جسم شروع تو اسے طرح تر و تازہ چمکدہ تمکدہ میں تے غربت دیکھی نہیں میں تے پیو دادے تو ہی امیر چل دا آ رہے ہیں تیرا بدا فرشتہ پتہ کی آمدہ ہے اوہ اللہ والے آ جے تو اپنی بات اندر چھوٹا ہے تے اللہ تینوں اسے طرح ہی کر دے وے تو جھوٹا ہے تے رب ازمائش ہے نا وہ ازمائش میں امتحان میں کامیاب نہ ہو سکیا فرشتہ حمد ہے جے اپنی بات اندر جھوٹا ہے تے رب تینوں تیری پہلی حالت میں کر دے وے دجے کل گیا ان دے تو اسی طرح ان دا بھی امتحان سوال کیتا ہے وہ بھی آندہ ہے میرے تے بڑیاں زیادہ میں تے وہ بھی کم کرنا ہے وہ بھی کرنا ہے میرے ذمہ فلا فلا کم دیا میں کرنا ہے میں تینوں کچھ نہیں دے سکتا ٹال مٹول کر دے حالانکہ وادی گاواں دی پری ہے پر رب واسطے دینا پسند کر دا وادی گاواں دی پری ہے رب دا نام لے کے سوال کیتا ہے تے نہیں دیندہ رب دا فرشتہ آندا ہے او بندیا میں تینوں جاننا پہلے تیری حالت نو جاننا تو گنجا سے تے لوگ نفرتا کر دے مال تیرے کل کوئی نہیں اے بھی اپنی پہلی حالت نو بھول گیا ہے آندہ جا جا میرے تے شروع تو ہی سر تے وا میں تے گنجا پنوے کیا ہی نہیں تے میں پیو دادے تو ہی امیر چلدا ہے مال آئے نا تے کوئی پھر اپنا اصل ویندہ ہے پہلی زندگی نہیں تے وہ آندہ ہے میں تے شیشے دے گلاس تو بغیر پانی نہیں پیندہ میں تے جناب اوے اینا سٹیل دیا پلیٹا وچ کدے کھانا ہی نہیں کھاتا میرے تے پیو دادے نے مٹی دے برتن وچ کدی کھانا ہی نہیں کھاتا اے احمق پنایا تے دولت دی وجہ نہ ان دی تبدیلی آئی تے دولت دی وجہ دا رب نو پلا دیتا ہے آندہ میں تے پیو دادے تو یہ امیر چلدا آیا تے رب دا فرشتہ آندہ میں تیری اصل صورت نو جاننا حقیقت نو میں جاننا تو کو گنجا سے مال تیرے کل کوئی نہیں چلو جے تے اپنی بات اندر چھوٹا ہے اللہ انہوں دی پہلی حالت ہی کر دے رب دا فرشتہ بد دعا دے دیندہ ہے پھر تیجے کل چلا گیا جیڑا کھان تو نبی نائے اے اللہ دا فرشتہ جا کے آندہ ہے اوے اللہ والے اے انسان میں ایک فقیر محتاج مسکین مسافرہ میں نو اینا بکریاں میں جو کچھ بکری دے دے اللہ نے تینوں مال دیتا پہلے تو غریب نبی نا سے اللہ نے تینوں اکھیاں دیتیاں نے انہیں اپنا وقت نبی نے دور والا یاد رکھیا نبی نے اپنا
پہلا وقت نہیں بھلایا او میاں اس نبی نے اپنی غربت دا دور نہیں بھلایا رب دا واسطہ دے کے کہاں آج رب نے مال دیتا ہی تے غربت والا دور نہ بھلایا کر نبی نے نو رب دا فرشتہ آندا کہ میں رب واسطے تیرے کل سوال کرنا وا رب واسطے میں نو دے جس رب نے تینو اکھیاں دیتیاں رب واسطے اس مال وچوں میں نو دے دے جس رب نے تینو اس دولت دا مالک بنایا مال دیتا ہے نبی نہ پتہ ہے کی آندہ ہے اوے اللہ والے سچ کہنا ہے مال میرے رب نے دیتا ہے اکھا میرے رب نے دیتیاں نے آپ بکریاں دا جنہ ہی جڑے رب والیا رب دا نام لے کے مگیائی اے رب دیتا ہے تے جا ساریاں بکریاں دا ہی جڑی لے جا ساریاں بکریاں ہی لے جا رب دا نام لے آئی ساریاں لے جا فرشتہ آندہ ہے اللہ والے بس اللہ تیرے مال وچ برکتہ پا دے وے پہلے واسطے بد دعاواں کہ اللہ تو اڈا مال تباہ کرے پہلی حالت وچ آ جاؤ کیونکہ انہاں اپنا پہلا وقت بلایا دولت دی خماری دے اندر رب نو بھول گیا رب دی راہ وچ دینا بھول گیا اے نبی نہ بندہ پہلے بھی شکر گزار مال ملن تو بعد بھی شکر گزار ہے آمدہ جا اللہ والے ہاں جنیاں بکریاں نے ساریاں لے جا اس رب دا ہی نام لینا جنہیں رب نے سارا جڑ میں نو آپ عطا کیتا ہے رب دا فرشتہ آمدہ اللہ برکتہ کرے تیرے مال اندر اللہ اضافہ کرے رب نے تیرے امتحان واسطے میں نو تیرے مال دی لوڑ نہیں اور تو اڈے یا تم امتحان ازمیش واسطے اللہ نے بھیجے ہے باقی تیرے دو ساتھی فیل ہو گئے اللہ تینوں کامیاب فرما دیتا ہے اس واسطے میرے بھائی آؤ اللہ پاک نے قرآن اندر بھی فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ موت تو پہلے جو اللہ نے مال دیتا ہے ان دے وچوں رب دی راہ وچ خرچ کریا کر نہ دن ویکھ نہ رات ویکھ بس خرچ تو کری جا انشاءاللہ اللہ تیرے مال وچ برکت بھی کرے گا اللہ تینوں ازمیشہ تکلیفہ تو وباواں تو بھی محفوظ فرمائے گا اللہ تینوں قبر دیاں سختیاں تو بھی محفوظ فرمائے گا کل ایکھو تیرا صدقہ جو ہے قیامت دے دن اللہ تیرے تے سائے بان بنا دے گا اللہ میں نے تو انو عمل دی توفیق عطا فرمائے اللہ ساڑھا سب دا خاتمہ ایمان تے فرما دے اللہ مال دے تے سانو پھر بھی اپنا شکر گزار بندہ بنائے مال نہ ہوئے اللہ سانو صابر تے شاکر پھر بھی اپنا بندہ بنا کے رکھے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین